مسجد یہ مریدین عقیدت مند بیٹھیں کہ آپ نے اعلان فرمایا کہ اولیاء دی صف وچ میرا شمار انج ہے جنہیں پرندیاں دے وچ اچھی گردن والا پرندہ ہوتا ہے بھائی اللہ تعالیٰ دے ولی سن لیکن اس محفل دے وچ پیران پیر دے ایک مرید بیٹھا سی عزیزان محترم حضرت عبد الرحمن کستون جی آپ نے جدو بھرے مجمع دے اندر فرمایا کہ اولیاء دی جماعت دے اندر اولیاء دی صف دے اندر میرا جناب علی مقام انجے جی میں پرندیاں دے وچ بلند گردن اونچی گردن والے پرندے دا مقام ہے پیران پیر دا مرید کھلوں کی عرض کر دے سونا توڑے مرتبے نو سلام ہے توڑی عظمت نو سلام ہے پر میری کشتی دا چیلنج قبول کرو آپ نے جدو نظرہ اٹھا کے چہرے بل تکیاں فرمایا اسا تیرے نال کشتی کوئی نہیں کر دے جناب علی پیران پیر دا مرید نے کرتا اتار لیا کشتی واسطے تیار ہو گئے اکھیا کرتا پالا اسا توڑے نال کشتی کوئی نہیں کرنی آپ نے فرمایا فقیر جدو کوئی چیز سٹ دندہ ہے انہوں دوبارہ چکدہ نہیں اس نے دوبارہ اٹھاندہ نہیں جدو فقیر چیز چھوڑ دے میں سٹ دے میں انہوں اٹھاندہ نہیں انکھا پھر بھی کچھ نہ کچھ دے پانا پوے گا فرمایا پا لوانگے پہن لوانگے 11 دنہ دے فاصلے دے ہوتے پیران پیر دے مرید گھر رہے 11 دن جان دے نو لگ دینے 11 دن آؤں دے نو لگ دینے جامن دے بھی 11 دن آمن دے بھی 11 دن آپ نے اتھے بھرے مجمع دے وچ کھلوں کے اپنی بیوی نو آواز دیتی بیوی دا نا سی فاطمہ آواز دیتی او فاطمہ فوراں آواز آئی ہاں میرے سرتاج آکھیا میں نو میری کمیز تے پھڑا آکھیا میری کمیز تے پھڑا اپنی بیوی نو 11 دنوں دے فاصلے وچوں آواز دیتی او فاطمہ میری کمیز تے پھڑا آواز دین دی لوڑ سی آواز دیتی میری کمیز تے پھڑا میرے کپڑے تے پھڑا گھر وچوں 11 دنوں دے فاصلے وچوں انج ہاتھ بلند کیتے کھڑے کھڑے دربار وچوں اپنے کپڑے پکڑ لے بھرے دربار وچ کپڑے وصول کر کے پا لے ایمان نال دسو حضرت عبد الرحمن کستون جی دے بھرے دربار دے اندر ملفوظات اعلی حضرت اٹھا کے دیکھ لو بھیجت الاسرار اٹھا کے دیکھ لو جے پیران پیر دے مرید دا کمال ہے دسو پیران پیر دے بچیاں دا کی کمال ہوے گا پیران پیر دے خون دا کی کمال ہوے گا خود پیران پیر دی نگاہ دا علم کی ہوے گا جسے کر کے جناب علی حضرت عبد الرحمن بابا پشتو دی اندر فرماندے نے کہ نظر کا سوچ فکار دی درویشانو خود باوینی وقار دی درویشانو اوچی یو قدم در عرش پوری رسی اوچی یو قدم در عرش پوری رسی